رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد إذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا بالفضل اللہ. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدیٰ ساقی کوثر شاف بشر ساری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے. عزیز بھائیو، عزیز دوستو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں جمعۃ المبارک دی فضیلت دے حوالے نال چند گزارشات کرنا چاہ رہا. اللہ مالک کے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حقہ بیان کرنے کی توفیق عطا فرمائے. اللہ پاک سانو سارے لوگ سن سنا کے عمل کرنے کی توفیق عطا فرمائے. جمعۃ المبارک اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام کی امت نے اس دن کا احسان فرمایا کہ اللہ کریم نے اس جمعۃ المبارک نے اس عظیم دن کو نبی پاک علیہ السلام کی امت واسطے خیر بنایا اور جمعۃ المبارک خوش نصیب لوگوں نے ایک تحفہ ہے. خوش قسمت لوگ اللہ تعالیٰ نے اس انعام تو فائدہ حاصل کرتے ہیں اور بد نصیب لوگ جنہوں اللہ تعالیٰ نے اس احسان کی اور اس انعام کی قدر نہیں. اس جمعے کی اہمیت اور فضیلت کا اندازہ اس بات تو لگا سکتے ہو کہ اللہ پاک نے قرآن پاک کے اندر ٹوٹل 114 سورتاں نازل فرمائی ہے اور ایک سورہ مبارک پوری دی پوری اللہ تعالیٰ نے ادا نام ہی سورہ جمعہ رکھ دیا. اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر پوری سورہ نازل فرماتی سورہ جمعہ. اس کے اندر جمعے کی فضیلت احکام اور قدر و قیمت اللہ تعالیٰ نے بیان فرمائی. نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ کی زمین تے سورج روزانہ طلوع ہوتا ہے. روزانہ سورج پوری آب و تاب نال طلوع ہوتا ہے. فرمایا دنوں کے اندروں جمعے تو ود کے عظمت والا شان والا کوئی دن نہیں جہدے تے سورج طلوع ہوتا ہے.
اتوار منگل بدھ جمعرات اللہ نے دنہ دا سردار نبی کریم فرمایا سید الایام الجمعہ، فرمایا اللہ نے جتنے دن کائنات نے بڑھائے نے سب تو عظمت اللہ پاک نے جمعے کو عطا فرمائی۔ میری آواز تو سمجھ آ رہی ہے؟ اللہ تو کام میں گئے میں تو نہیں جی بولتا پہ تسی کوشش کرو کہ تسی بھی دعا کروائے آواز نہیں اوپر جا رہی صحیح سمجھ آ رہی ہاں جی سپیکر دا مسئلہ میں صحیح سمجھ آ رہی سپیکر دا مسئلہ دی باقی نہیں ہے میری آواز صحیح آ رہی صحیح سمجھ آ رہی کوئی مسئلہ نہیں صحیح آ رہی اچھا چلو اللہ پاک اوپر جا رہی ہے آواز وہ سیکنڈ لگے ہیں ایک پاسے کر دے آواز ٹھیک ہو جائے کئی بندے نے پتہ ہوتے ہیں وہ یہ سکھا کے سواری کے پہ سواری لے کے پہ ہمارا لیے اچھا بچ جائے گا۔ حضرات نبی کریم علیہ السلام نے فرمایا دنہ دا سردار جمعہ المبارک، اور اللہ پاک نے اس کی اہمیت اور فضیلت قرآن پاک کے اندر بیان فرمائی۔ دعا کرو اللہ تعالیٰ بولنے کی توفیق دے آمین تھوڑی آمین کے دلوں کے تو بولتا ہے جمعہ پورا ہو جائے آمین۔ حضرات ماشاءاللہ بہت ٹھیک اللہ تعالیٰ نے جمعے کی اہمیت بیان فرمائی، توجہ کرنا تھا۔ سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذوق نال شوق نال محبت اج سمجھو کہ تو درود پاک پڑھنا ہی میرا خطبہ ہے گا۔ سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ رب العالمین نے جمعہ المبارک دی فضیلت بیان فرمائی، اہمیت بیان فرمائی۔ رب العالمین فرما رہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون۔ رب العالمین نے جمعہ المبارک کی فضیلت بیان فرمائی، اور اللہ پاک نے صرف ایمان والیت مخاطب کیتا ہے۔ توجہ کرنا ذرا، میں ہمیشہ بیان کرنا کہ قرآن پاک کے اندر اللہ پاک نے بنیادی دو طبقیاں کا ذکر فرمائے۔ جدو اللہ پاک ساری کائنات کو مخاطب کرتے ہیں، عام لوگوں کو مخاطب کرتے ہیں، زید بکر کو مخاطب کرتے ہیں، اللہ کریم فرماتے ہیں یا ایھا الناس، جیوے اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا یہودی بھی سن لے، عیسائی بھی سن لے، مجوسی بھی سن لے، ہندو سن لے، دنیا دے سارے غیر مسلم تے مسلمان سن لے۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ رب العالمین فرما رہے یا ایھا الناس، الف لام استغراق دائے اللہ دے ساری کائنات دے لوگ سن لو، یا اللہ ساری دنیا نو پیغام کی دیر لگی ہو۔ اللہ پاک فرماتے ہیں انتم الفقراء الی اللہ، تسی سارے فقیر جے، انتم الفقراء الی اللہ۔ اللہ پاک نے ساری کائنات بچ لے آتے، علماء بھی شامل لے، صلحاء بھی شامل لے، ائمہ دین بھی شامل، محدثین بھی شامل، اللہ دے پیغمبر بھی شامل لے۔ اللہ فرماتے ہیں انتم الفقراء الی اللہ، تسی سارے اللہ دے درد فقیر ہو، واللہ هو الغنی الحمید۔ اللہ پاک فرماتے ہیں میں اللہ
واحد لا شریک اللہ اللہ غنی اللہ داتا و اللہ دستگیر و تسی سارے میرے درد مگتے تے محتاج تے سوالی جے اللہ پاک دے سب نے دامن پھیلایا کو رب کلو بگیا کرو اللہ فرما دے واللہ میں اللہ الغنی الحمید اللہ عزت والا بھی تے غنی بھی ہے ساری دنیا نو رزق دے والا میرا اللہ عزت دے والا میرا اللہ شرف دے والا میرا اللہ اللہ پاک ایوہ الناس استعمال فرمائے اور جدو مخصوص لوگاں دی گل ہوتی ہے اے جو سمجھو نہ جڑے معززین لوگاں دی گل ہوتی ہے اللہ پاک ادو ایمان والیاں مخاطب کر رہے اللہ پاک نے صرف اہل ایمان مخاطب فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة بیوم الجمعہ اللہ کریم فرماتے ہیں جدو جمعے دی اذان ہو جائے جمعے دا ہوکا آ جائے اللہ دا صدا آ جائے حیا للصلاۃ حیا للفلاح آؤ نماز دی طرف آؤ کامیابی دی طرف فلاح دی طرف آ جاؤ اللہ کریم فرماتے ہیں میرے بندیو بازار البیع اپنی دکاناں اوتھے چھڑ دیو اپنے کاروبار اپنی تجارت پیا ملنا انہاں دے دروازے لاؤن دی بھی ضرورت ہے قرآن کہندا بازار البیع اپنی تجارت چھڑ دیو یا اللہ اذان سن کے فوراً آ جائے فرمایا فوراً جس حال دے اندر ہو اذان تو بعد جڑا کم کر دیو تجارت کر دیو حرام ہے جیوے چوری ڈکیٹی حرام ہے کسی دا حق کھانا حرام ہے جمعے دے ویلے پیسے کمانا دولت کرانا حرام اللہ حلال نصیب فرمائے وہ ساری محنت مزدوری کر کے تے اللہ دی نافرمانی کر کے رزق حرام کر اور اس کی وجہ کی ہے اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماتے ہیں جدو میرا ہوکا آ جائے ادھر تو آٹے تے تجارت کاروبار حرام دکانداری بند کر دیو یا اللہ کانٹا پہ جائے گا اللہ کریم فرماتے ہیں نہیں میرے بندیو ذالکم خیر لکم میں تھوڑا رب جڑا گلی ہے جڑا تانوں رزق دینا وا جدے ماں دے پیٹ دے اندر تھوڑے رزق دے بندوبست فرمائے نے اللہ کریم فرماتے ہیں ذالکم خیر لکم میں رب تے اعتماد کرو میرے تے یقین کرو یا اللہ سے یقین کر لے اعتماد کر لیا اللہ سونیا سی چھڑ کے تیرے در دے اندر آ گئے اللہ فرماتے ہیں ذالکم خیر لکم میں رب آندا پیا تواڈے لیے اس دے اندر خیر ہے یہ دے اندر تو آڈے لی برکت ہے یہ دے اندر اللہ پاک نے برکت رکھی تے خیر رکھی توجہ کرنا دراؤ اللہ پاک فرماتے ہیں ایمان والے ہو جدو میرا ہوکا آ جائے جمعے دی اذان آ جائے اپنا کاروبار چھڑ دیو تے فوراً اللہ دے گھر کے اندر آ جاؤ نبی پاک علیہ السلام نل پیار کروالو توجہ کرنا دراؤ جمعۃ المبارک اللہ دا انعام تے احسان ہے جمعۃ المبارک میرے اللہ پاک نے نبی پاک دی امت نو گفٹ دیتا ہے یہ تحفہ نبی پاک علیہ السلام دا فرمان سننا ذرا میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے رہے آپ فرماتے رہے جڑا میرا امتی جمعے والے دن سورہ کاف دی تلاوت کرتا ہے حضرات سورہ کاف مجھ بھی پڑھنا اجر و ثواب ہے قرآن پڑھنا اجر و ثواب نیکی ہے نبی پاک علیہ السلام فرماتے رہے جڑا میرا امتی جمعے والے دن سورہ کاف دی تلاوت کرتا ہے یہ تلاوت کرتا ہے نبی پاک علیہ السلام فرماتے رہے اللہ پاک دے 8 دنوں دے اندر برکت پیدا کر دیندے رہے اللہ نور پیدا کر دیندے رہے خیر پیدا کر دیندے رہے اللہ تے توکل کر کے اعتماد کر کے جمعے والے دن اللہ دے قرآن دی تلاوت کرو سورہ کاف دی تلاوت کرو نبی پاک علیہ السلام فرماتے رہے اللہ تواڈے 8 دنوں نو بابرکت تے روشن بنائے گا
8 दिन तुहानू सुकून मिलेगा, चैन मिलेगा या सूरह काफ दी तिलावत करदा है। और एक हदीस पाक नजर आउंदा है, नबी पाक फरमाते जिहड़ा सूरह काफ दी पहली 10 आयतां दी तिलावत करदा है, नबी पाक फरमाते जानदे हो ना फितना दज्जाल कितना बड़ा फितना होएगा। नबी पाक फरमाया अल्लाह उन्हें ताकत देगा, वो खड़े बंदे नूं मार लेगा, फिर उन्हें जिंदा कर लेगा, फिर कहे 10 में रब आगे नहीं। तो साडे जिहड़े झाड़ियां को डरी जाते ने तां कहना तू ही रब है, जिहड़े दरख्तां को डरी जाते ने, जिहड़े एवें खाली फूकियां को डरी जाते ने, इन्हां दे सामने जदों बंदा मारिया जाएगा फिर जिंदा करेगा तो इहदा आखना ये ते है ही रब। नबी पाक ने सलातो व सलाम पनाह मंगया करते सन, अल्लाह मिन्नी आउज़ु बिका मिन फितनति दज्जाल, अल्लाह मेनू दज्जाल दे फितने कोलों महफूज फरमा। नबी पाक पनाह मंगदे सन, दुआ करदे सन, नबी पाक हर दिशाओं दे अंदर दुआ पढ़दे सन, अल्लाह मेनू दज्जाल दे फितने कोलों महफूज फरमा। नबी पाक ने सलाम फरमाते ने जेड़ा मेरा उम्मती सूरह काफ दी पहली 10 आयतां दी तिलावत करदा है, मेरा अल्लाह उस बंदे नूं फितना दज्जाल कोलों महफूज फरमाएगा। अल्लाह पाक दज्जाल दे फितने कोलों महफूज फरमाएगा। क्योंकि जरा दज्जाल दे काबू आ गया कोई नसीबा वाला ईमान वाला जड़ा तर जाए, वरना कितनी दुनिया गुमराह हो जाएगी। अल्लाह जालिम को ताकत देगा। तवज्जो करना जरा, अगर चाहना तेरे दिल के अंदर बरकत आ जाए, तेरे कारोबार के अंदर बरकत आ जाए, नबी पाक अलैहिस्सलाम ने उम्मत को नुस्खा दस्या है। फरमाया सूरह काफ दी तिलावत करनी है जुमे वाले दिन, जदों तिलावत करोगे अल्लाह तुहाडे 8 दिनां नूं रोशन ते बाबरकत बनाएगा। अगली हदीस पाक सुनना, जुमअतुल मुबारक दी फजीलत मेरे तेरे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलाम फरमाते ने, आप फरमाते ने जुमे वाले दिन मेरे उम्मतियों एक ऐसी घड़ी हुंदी है अल्लाह दे सामने बंदा जड़ी दुआ करदा है, आसमानां तो आवाज आउंदी मेरे बंदे मंगना तेरा काम है, अता करना रहमान दा काम है। ये मेरे बंदे मेरे को दुआ कर ले। उस घड़ी के बारे मुफस्सिरीन ने लिखा है, एक ते जुमे के दौरानी अरसे के अंदर घड़ी है, एक असर की नमाज ते मगरब के दौरान एक घड़ी है। नबी पाक फरमाते ने जुमे वाले दिन बंदा दुआ करदा है, अर्श वाला अता करदा है। जदों आंदे साडियां दुआवां कबूल नहीं होंदियां, उन्हां वक्तां च दुआ करो जिहड़े वक्त नबी पाक ने दस्से ने। हुजूर फरमाते ने जदों मिंबर ते इमाम खड़ा हो जांदा है, खुतबा शुरू करदा है, नमाज खड़ी होण तक नबी पाक फरमाते ने एक ऐसी घड़ी जरूर होंदी है बंदा जिहड़ी दुआ करदा है अल्लाह करीम दी कबूल फरमा लेंदे ने। अल्लाह पाक ने जुमे नूं अहमियत अता फरमाई है। फरमाया मेरे बंदियो आओ मेरे जिक्र की तरफ, या अय्युहल्लज़ीना आमनुज़्कुरुल्लाह, अल्लाह दा जिक्र करया करो, जुमा अल्लाह दा जिक्र है। हुण अगली हदीस पाक सुनना, मेरे तेरे पीरो मुर्शिद जनाब मोहम्मद फिर क्या सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलाम फरमाते ने, आप फरमाते ने मेरे उम्मतियों जुमे वाले दिन कसरत ना मेरे ते दरूद पढ़या करो। अल्लाह तौफीक अता फरमाए। फिर आमीन कह आमीन। सरकार फरमाते ने जुमे वाले दिन नबी पाक ने सलाम दरूद पाक वैसे तो सुबह भी 100 मरतबा पढ़या करो, शाम को भी 100 मरतबा पढ़या करो। अल्लाह तुहाडे दुख मुकाएगा, परेशानियां मुकाएगा। जुमे वाला दिन अल्लाह ने स्पेशली दरूद नहीं रखे आए मेरे नबी पाक दे उम्मतियों। सरकार फरमाते ने जुमे वाले दिन कसरत ना मेरे ते दरूद पाक पढ़या करो। और दूसरी हदीस पाक दे अंदर नबी पाक फरमाते ने जिन्ना जिन्ना मेरा उम्मती बहुता दरूद पढ़ेगा, जिन्ना जिन्ना मेरे ते ज्यादा कसरत ना दरूद पढ़ेगा, नबी पाक फरमाते ने जन्नत के अंदर ओना मेरे करीब होएगा, ओना नबी पाक ने सलाम दे नेड़े होएगा। जेड़ा बंदा नबी पाक ते दरूद पाक पढ़दा है, आका ते दरूद ते सलाम पढ़िए, ए होई वजीफा सुबह शाम करिए। सुभान अल्लाह। बोल दो फिर कह दो सोने ते दरूद ते
شام کریے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں بکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے حضور دا ذکر کیے درود پاک پڑھیا کرو حضور دا ذکر کیے اللہم صلی اللہ محمد وعلا آل محمد اللہ ساڑھے نبی پاک تے اپنی رحمت فرماؤ حضور دی آل پاک تے رحمت فرماؤ اگر چاہتے ہو کہ نبی پاک نہ پیار ہوئے اگر چاہتے ہو حضور دے اہل بیت نہ پیار ہوئے پھر پڑھتے لیا کرو اللہم صلی اللہ محمد وعلا آل محمد اللہم صلی اللہ محمد وعلا آل محمد آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جان لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں نبی پاک نے سلام نال پیار کروا لو کثرت نہ سرکار تے درود پڑھیا کرو نبی پاک فرماتے ہیں میرے امتیوں جمعے والا دن اللہ تانوں دیتا ہے تحفہ دیتا ہے جمعے والے دن میرے تے کثرت نہ درود پڑھو کثرت تک ایمان آئے اے سمجھو صبح تو لے کے شام تک میرے تے درود ہی پڑھتے رہو نبی پاک نے سلام فرماتے ہیں جڑا میرا امتی کثرت نہ میرے تے درود پڑھتا ہے اللہ دی جنت دے اندر وہ نہیں میرے قریب ہوئے گا نبی پاک نے سلام نال پیار کروا لو آؤ جمعہ دی اہمیت سننا ذرا نبی پاک نے علیہ السلام فرماتے ہیں اللہ نے جمعے میں فضیلت دیتی حدیث پاک دا ہوتا ہے نبی پاک فرماتے ہیں جمعے والے دن اللہ پاک نے آدم کو پیدا فرمایا نبی پاک فرماتے ہیں جمعے والے دن اللہ پاک نے آدم کو جنت و زمین تے بھیجا نبی پاک فرماتے ہیں جمعے والے دن اللہ پاک نے آدم نے توبہ قبول فرما لے اذا مانا کی بڑھتا ہے جمعے والے دن بندہ توبہ کرے تے اللہ توبہ قبول کر لیتا ہے بندہ استغفار کرتا ہے تے اللہ پاک منظور کر لیتا ہے نبی پاک فرماتے ہیں آدم علیہ السلام نے جمعے والے دن توبہ کی تھی میں نے لگتا ہے آدم علیہ السلام جمعے والے دن کہندے پہنے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ من الخاسرین یا اللہ میرے کلو پھل ہوگی ربنا ظلمنا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ربنا ظلمنا نفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا اللہ اگر تو معاف نہ کیتا وَتَرْحَمْنَا اللہ اگر تو میں نو معاف نہ کیتا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ میں گھاٹے والے اندر ہو جاواں گا اللہ میں کسارے والے اندر ہو جاواں گا اے سمجھو اللہ جے تو معاف نہ کیتا اللہ تو رحم نہ کیتا اللہ سونیا میرے نقصان ہو جائے گا میرے اللہ میرے معاف فرما دے نبی پاک فرماتے آدم علیہ السلام نے جمعے والے دن ویسے تے ہر ویلے پیغمبر توبہ کرتا رہے اللہ کریم جدو جمعے کا دن آیا اللہ فرماتے ہیں میرے نبی آج میں تیری توبہ قبول کر لیے اور نبی پاک نے سلام فرماتے ہیں پھر جمعے والے دن اللہ پاک نے آدم علیہ السلام کو جنت بھی عطا فرمائی فرمایا جمعے والے دن جنت جو گیا سا کمی کر کے جمعے والے دن میرے نبی آن جنت پئیے ان
मौजा मान लाए। अल्लाह पाक ने जन्नत अता फरमाई। और हदीस पाक सुनना, नबी पाक ने सलाम फरमाते ने, आप फरमाते ने जुमे वाले दिन क़यामत कायम होएगी, जुमे वाले दिन क़यामत कायम होगी। इंसानों के अलावा हर चीज हर मखलूक जुमे वाले दिन पनाह कर दिए, माफी मंगती, तौबा कर दिए कि अज क़यामत कायम ना हो जाए। बदबख्त इंसान है, नबी पाक दा उम्मती है, जिन्हों जुमे दी कदर ही कोई नहीं, जुमे दा हया ही कोई नहीं। इधर अल्लाह दा होका आ गए, अल्लाह ने आ मेरे बंदे तू जुमे दी अजान हो गई, तू इंसान है, तेरे को कमियां होइयां, कोताहियां होइयां, छोटी मोटी भुल चुक होई है, जा मेरे जुमे दा होका आ गया है, मेरी रहमत दा दर खुला है, आ जा मेरे दर ते झुक जा, जमीने न्याज झुका ले, मैं तेरे पिछले 8 दिनों के गुनाहां नूं माफ कर देंगा। अल्लाह जुमे दी कदर करने दी तौफीक अता आमीन। असी जुमा पढ़ने सिर्फ हाज़री पाने, जुमा पढ़ने सिर्फ हाज़री लाने आखिर ते भी हुण नमाज दा टाइम हो गया, हुण जाके हाज़री ला। नबी पाक सलाम दा फरमाने आली शान सुनो, मेरे तेरे पीरो मुर्शिद जनाब मुहम्मद, सारे नहीं बोले, लगता ठंड है फिर दरूद पाक। नबी पाक सलाम दा नाम है ते ज़ौक़ मोहब्बत ना दरूद पाक पढ़िया करो। नबी पाक सलाम दा सोना ते मिठा प्यारा नाम है ते दरूद पाक पढ़िया करो। नबी पाक सलाम फरमाते ने, जदों जुमे वाला दिन हुंदा है, अल्लाह पाक फरिश्तियां नूं भेजदे ने, आ तेरी मस्जिद दे दरवाजे ते अल्लाह दे फरिश्ते खड़े ने, मेरा जुमा सुनदे पए ने। नबी पाक सलाम फरमाते ने, जुमे वाले दिन अल्लाह सुभाना तो फरिश्ते नाज़िल करदे ने, आपके दरवाजे के सामने खड़े हो जाते हैं। और हदीस पाक सुनो जरा, नबी पाक ने सलाम फरमाते ने, अल्लाह के फरिश्तियां ने रजिस्टर पकड़े ने, जड़ा बंदा मस्जिद के अंदर आता है आदि फरिश्ते हाज़री लाउंदे ने, आप आ खुश नसीब बंदा जड़ा पहले नंबर ते आया। नबी पाक ने सलाम फरमाते ने, अल्लाह करीम फरमाते ने, मेरे फरिश्तियों जुमे वाले दिन जड़ा सब तो पहले मेरे घर के अंदर आया है, नबी पाक फरमाते ने रजिस्टर लिख दो, यदि पहली पोजीशन है, या अल्लाह की पोजीशन ते पहली आ गई है, अल्लाह ने इनाम की देना है। अल्लाह करीम फरमाते ने, मेरे फरिश्तियों ये रजिस्टर ते लिख दो, इन्हें एक उठ अल्लाह के रस्ते के अंदर कुर्बान कर देता है। और 10 रुपए देन लग्या घाबर दियो, अल्लाह दा उठ दा अजर देंगा, इन्ना सवाब जिवें सदका करके उठ आ गए, बकरा छतरा नहीं ऊंट ते सदका जड़ा बंदा करदा अल्लाह उन्दियां मुसीबतां बोलदे। एक सदका है जड़ा तू करना, एक सदका अल्लाह दा इहदी तरफों मेरे लिए आ गया, मैं मंजूर कर लिया, लिख दो इन्हें उठ लो, मेरे रस्ते के अंदर कुर्बान करना है। नबी पाक ने सलाम फरमाते ने, फिर दूसरा बंदा आ गया, या दूजा बंदा आ गया है, 2 पोजीशन वाला, अल्लाह के फरिश्ते खड़े सामने मस्जिद के दरवाजे ते। नबी पाक फरमाते ने, अल्लाह करीम फरमाते ने, इनू भी खाली नहीं मोड़ना, इन्हें दूजा नंबर हासिल किया है, ये नामा अमाल के अंदर गाय का सदका रख दो, इन्हें एक गाय मेरे रस्ते के अंदर कुर्बान की है, एक गाय का सदका किया है, फिर तीसरे नंबर, फिर चौथे नंबर ते, हत्ता कि नबी पाक फरमाते ने, मुर्गी का अंडा भी अल्लाह लिखता है। और जदों आज़ान हुई इधर सुनो जरा, नबी पाक ने सलाम की हदीस सुनाने का माना की है। नबी पाक फरमाते ने, अल्लाह के फरिश्ते लिखी जा रहे हैं, और नबी पाक फरमाते ने, इधर इमाम आ गया, मिंबर ते चढ़ गया, जिस वेले इमाम मिंबर ते चढ़ गया, इमाम कहता अल्हम्दुलिल्लाह नहमदुहु, अल्लाह तारीफां तेरियां ने, शानां तेरियां ने, बुलंदियां तेरियां ने। जदों इमाम खुतबे दा आगाज करदा है, अल्लाह करीम फरमाते ने, मेरे फरिश्तियों हुण अपने रजिस्टर बंद कर दिओ, इमाम दा खुतबा सुनो। उदों रजिस्टर मैं नहीं कर, ये मेरे महबूब पैगंबर का सोना सच्चा सुच्चा फरमान। आज जिहड़े बाद आए मैनू अल्लाह की कसम, मैं मिंबर ते खड़ा, तुहाडा रजिस्टर नाम ही है।
یہ تو اللہ نے دھوکھا دینے والی گل ہے نا. 8 دنوں بعد اللہ نے تیری عید رکھی ہے یار. پر میں منع کی کرا عید تیری ٹائم نہ آتے. چودھری صاحب آ رہے ہیں, چودھری صاحب خوشبو لا رہے ہیں, چودھری صاحب میک اپ کر رہے ہیں. پنڈا ہی تو یہ نمبردار نہیں آیا, وہ آ رہا ہے. اللہ ہدایت نصیب. حضور فرمایا جب امام خطبہ شروع کرتا ہے اللہ فرشتیاں والے رجسٹر بند کر. جن بعد چاہتے ہیں انہوں کا اللہ نے اس رجسٹر نام نہیں ہوتا. ہاں انہوں کی حاضری ہو جائے گی, انہیں نماز پڑھ لی, اجر نہیں لبے گا وہ جڑا نبی پاک نے دسیا. اللہ سانو انہاں رجسٹر نام لکھان دی توفیق عطا. اور ہی بولے ایک وعدہ کرو گا کیڑے بندے نے جڑے امام دے خطبے تو پہلے میرے محبوب دی حدیث دے مطابق بھئی اللہ آئندہ جمعہ انشاءاللہ اسی تیرے فرشتیاں کو اپنا نام رجسٹر تے لکھوانا ہے. کیڑا بندہ وعدہ کرتا ہے بھی انشاءاللہ ساری زندگی لئی اللہ تو توفیق دینی. توفیق کنے دینی؟ تے یا اللہ اسی اے نہیں ہو سکتا کہ جمعہ بھی پڑھیے تے رجسٹر ساڈا نام ہی نہ. نبی پاک علیہ السلام فرماتے نے, اللہ کریم فرماتے نے امام دا خطبہ اتنا ضروری ہے ہن اپنے رجسٹر بند کر دیو. امام دی آواز سنو, امام دا خطبہ سنو. امام جڑی آواز کردا ہے خطبہ دیندا ہے اللہ پاک دے فرشتے بیٹھے سنتے پے نے, معدب فرشتے معزز فرشتے خطبہ سنتے نے. نبی پاک علیہ السلام فرماتے نے جڑا بندہ پھر خطبہ سنتا ہے سنو حدیث پاک, بلکہ ایک اور حدیث پاک نال ایڈ کر دیاں میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں, نبی پاک فرماتے ہیں جمعے والے دن جڑا میرا امتی صبح اٹھتا ہے اج سمجھو ویسے تے فجر دی نماز تو جمعہ شروع ہوتا ہے. نبی پاک فرماتے ہیں فجر پڑھتا ہے, یہ مفہوم ہے حدیث پاک دا. سورہ کاف دی تلاوت کرتا ہے, پھر نبی پاک فرماتے ہیں پہلے نمبر تے غسل کرتا ہے, دوسرے نمبر تے مسواک کرتا ہے, تیسرے نمبر تے نئے کپڑے پہنتا ہے, چوتھے نمبر تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں خوشبو لگاندا ہے, پھر اللہ دے گھر چا جاندا ہے. نبی پاک علیہ السلام فرماتے ہیں ادھر سنو ذرا, آپ فرماتے ہیں جڑا میرا امتی جمعے والے دن صبح اٹھ کے نہا لیندا ہے, نہا کے پھر مسواک کردا ہے, پھر نئے کپڑے پہندا ہے, پھر خوشبو لگاندا ہے, پھر چل پیندا ہے, اللہ دے میرے گھر ور آندا پیا, مسجد ول آندا پیا ہے, حدیث پاک دے اندر آندا ہے. سنو تہاڈا ایمان تازہ ہو جائے. جمعے دی قدر سنو, کعبہ تیرا بندی قسم ہے قیامت والے دن ماں نے ایک نیکی نہیں دینی, پاپ کم نہیں آنا, سجن بیلی کم نہیں آن گے. نبی پاک فرماتے ہیں جدو کرو نکل پیندا ہے, نبی پاک فرماتے ہیں ایک ایک قدم دے بدلے اللہ نے نیکیاں عطا کرتے ہیں. نبی پاک علیہ السلام فرماتے ہیں یہ بندہ چلدا چلدا اللہ دا ذکر کردا مسجد دے اندر آ جاندا ہے. امام دے خطبہ دین تو پہلے منبر تے چڑھن تو پہلے مسجد دے اندر آ جاندا ہے. نبی پاک فرماتے ہیں میرے امتی اللہ تینوں اتنی شان دے رہا ہے. نبی پاک فرماتے ہیں اللہ نو 1 سال دے روزیاں دا اجر عطا فرمائے گا. میرے بندے تو صبح اٹھ کے غسل کیتا ہے, خوشبو لگائی, مسواک کیتا ہے, خوشبو لا کے نئے کپڑے پہن کے میرے گھر اندر آ گیا ہے, امام تو پہلے ہی آ گیا ہے, اجر اونٹ والا علاقہ لکھیا جائے گا. اللہ نے میرے فرشتے ہو 1 سال دے روزے رکھ دیو. اے میرے بندہ انجی ہے جویں پورا سال میں نفلی روزے رکھے نے, اور اس حدیث پاک دے اگلے جملے تے اور کرنا نبی پاک فرماتے ہیں میرے فرشتے ہو اے سال دے روزے لکھ دیتے نے, جی لکھ دیتے نے. اللہ کریم فرمان گے اس میرے بندے دے نامہ اعمال دے اندر پورے سال دی تہجد دی نماز لکھ دیو. پورا سال تہجد پڑھی ہے, بڑے نصیبہ والے جنہاں کو اللہ تہجد نصیب کرتا ہے. قرآن کہندا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون.
اللہ کریم فرماتے ہیں جڑے میرے بندے نے وہ تہجد پڑھتے ہیں راتاں نوں سوندے نے تھوڑا سوندے نے بہتا قیام کرتے ہیں نبی پاک علیہ السلام ساری ساری رات قیام کرتے ماں جی فرماتی نے سونیا تسی تے معصوم ہو جہاناں دے امام ہو سونیا تواڈے قدم مبارک سج جاندے نے اتنا لمبا قیام نہ کریا کرو میرے نبی شروع کر دے فاتحہ پڑھ دے ایک رکعت دے اندر نبی پاک سورہ بقرہ پڑھ دے اسے رکعت دے اندر نبی پاک سورہ نساء پڑھ دے آل عمران اتنا لمبا نبی پاک قیام کر دے اللہ پاک فرماتے نے سونیا اتنا لمبا قیام نہ کریا کر سونیا کچھ قیام کریا کر کچھ آرام کریا کر نبی پاک علیہ السلام تہجد پڑھنے سن اور اہل دل نے یہ ترجمہ کیتا کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون ساڈا تے جے اسی پڑھی لئی اللہ توفیق دے تے اسی تے گیڑا دینے ہاں نا بھئی کو رکھتا پوریاں کرے جے کسے اللہ توفیق دے وہ 8 پوریاں کر لو 8 کر لو سنت 2 پڑھ لو 4 پڑھ لو فرض دے نہیں نا اللہ کا ایک قرض نہیں ہے گا یہ نفل ہی چاڑنے نے لیکن پڑھو سکون نال کئی ملیاں دے نے 20 پڑھو کنیاں خرابیاں سمجھ دے اسی 4 پڑھ لو 20 پڑھ کے فارغ ہو دے وہ دن چنگا نہیں ہے گا بھئی تھوڑا کام کر سیانے آدھے کام تھوڑا کر لو تے کرو قیام کرو تسلی والا قیام رکوع دے اندر جاؤ تے تسلی والا رکوع سجدے دے اندر جاؤ تے نبی پاک فرماندے نے اللہ سب تو زیادہ بندے دے قریب ہوندا ہے جدوں بندہ سجدے دے اندر ہوندا ہے اور نبی پاک تے سجدے دے اندر پڑھدے سن سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی حضور سجدے دے اندر اسی تے صرف پڑھنے نا سبحان ربی یہ بھی ٹھیک یہ بھی جائز یہ بھی نبی پاک علیہ السلام کثرت نجلی دعا پڑھتے سن نازا سکھیے نازا کوشش کیتی ہے اللہ دے پیغمبر فرماتے سن سبحانک اللہم ربنا اللہ تو پاک ہے اللہ تو سنو نبی پاک کی دعا پڑھتے سن ترجمہ کتنا پیارا ہے سبحانک اللہم اللہ تو پاک ہے اللہ تو ساڈا رب ہے اللہ تعریف تیری ہے اللہم اغفر لی اللہ نے میں معاف فرما دے کتنی خوبصورت دعا سجدے کے اندر ہے میرا کرتا پہ نبی پاک اتنا لمبا قیام کر دے کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاون خدایا کھے نہ جاگتنا عبادت وہ جئی ہوئے اللہ پاک نے نبی پاک علیہ السلام نے فرمایا سونیا تھوڑا آرام کریا کرو نصف و منہ منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا سونیا تھوڑا جاگیا کرو قرآن میں ترتیل نہ پڑھیا کرو آہستہ آہستہ رک کے سونیا قرآن پاک پڑھیا کرو اب رات توجہ کرنا ذرا نبی پاک فرماتے ہیں جڑا میرا امتی جمعے والے دن خوشبو لا کے مسواک کر کے نئے کپڑے پہن کے پہلے امام دے منبر چڑھن تو پہلے مسجد اندر ہوندا ہے اللہ دے نے میرے فرشتیوں انہیں سال دے روزے بھی لکھ دیو رجسٹر دے اندر انہیں سال دی تہجد دی نماز بھی درج فرما دیو انہیں پورا سال تہجد دی نماز پڑھیے جان دے تہجد دا کتنا پتنا اجر ہے اللہ کریم فرماتے ہیں آسان یباسا ربو کا مقام محمود اللہ پاک نے فرمایا جنہیں بندے تائیتاں پڑھتے ہیں نبی پاک تہجد پڑھتے ہیں نالے اللہ میرے سونے اللہ تانوں مقام محمود دے گا مقام محمود نبی پاک لی دعا کرتے رہا کرو حضور فرماتے ہیں جڑا یہ دعا میرے لیے کرنا ہے اللہ ساڑھے نبی نو مقام محمود دے دے جڑا میرا امتی میرے لیے دعا کرتا ہے حلت نہیں شفا حضور فرماتے ہیں قیامت والے دن ایسے امتی کی میں محمد علیحدہ سفارش کرانگا ایک سفارش یا اللہ آج جنہیں نے معاف کر آج جنہیں نے یہ بھی ایک سفارش ایک سفارش ہے یا اللہ عثمان نو معاف کر
حضور فرماتے نے جڑا مقام محمود منگتا ہے میرے لیے اللہ پاک کو حضور فرماتے نے حلتنی شفا او دی سفارش کرنا میرے تے حلال ہے یعنی میں دی سفارش کروں گا تے جدی سفارش نبی پاک کرن گے اللہ ذوالجلال دی قسم ہے او دا بیڑا پار ہے او دے نام جنت الاٹے اللہ پاک کو جنت عطا فرمائے گا توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام نال پیار کرن والو غور کرنا ذرا نبی پاک علیہ السلام فرماتے نے جمعے دی فضیلت سنو ذرا نبی پاک فرماتے نے جڑا میرا امت ایک جمعہ چھڑدا ہے اللہ دے دل تے سیاہ نقطہ لاندے نے جڑا دوجا جمعہ چھڑدا ہے اللہ ہور نقطہ لاندے نو وڈا ہو جاندا ہے نبی پاک فرماتے نے جڑا مسلسل 3 جمعے چھڑ دیندا ہے اللہ دے سر دل تے نقطہ لاندے نے ایڈا نقطہ وڈا ہو جاندا ہے نبی پاک فرماتے نے دا سارا دل ہی کالا ہو جاندا ہے سیاہ ہو جاندا ہے ایدا پتہ سزا کیوں حضور فرمایا مڑو دا نیکی کرن نو دل ہی نہیں کردا او دا مسیتے آن نو دل ہی نہیں کردا جڑا بندہ 3 جمعے چھڑ دے اور ایک جمعہ بندہ اگر کدے سفر جو اگے مجبوری نہ مس ہو جائے اللہ کو معافی منگیا کرو اگلے جمعے جا کے معافی منگو اگلے جمعے جڑا 3 جمعے حضور فرماتے بغیر عذر دے بغیر وجہ دے چھڑ دیندا ہے حضور فرماتے نے اللہ دا دل کالا کر بدبخت تو بندہ ہے جڑا دل کالا ہو اسی ایک دوجے نوں جدوں پیڑا پوری اسی نے کالے دل او دا دل کالا ہوندا نبی پاک فرمایا سیاہ 3 نقطے ایک پھر دوجا پھر تیجا پورا دل سیاہ اللہ انہوں پھر نیکی دی توفیق ہی نہیں دیندے اللہ انہیں کو اپنی رحمت اور اپنا فضل کھینچ لیندے وہ تو انہوں میں جمعہ دیتا سی 8 دنوں پچھو گھنٹہ پونا گھنٹہ توڑا ٹائم جو نہیں دے سکتے اللہ جمعے دی قدر کرنے دی توفیق عطا آمین اچھی آمین سرکار مدینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والوں توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام خطبہ جمعہ دن دے پہنے حضور علیہ السلام خطبے دے اخیر دے پہنچے تے ادھر تاجران دی منڈی تا منڈی دے اندر تاجر آگے انہاں ہو کے لانے شروع کر دیتے آؤ تجارت دا مال آ گیا صحابہ چھیتی چھیتی اٹھے تے تجارت دے اندر چلے گئے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ پاک فرماتے نے خیر من اللہ و من التجارہ اللہ جنے اے میرے محبوب صحابہ نو دس دیو تہاڈیاں تجارتاں تہاڈا کھیلو کھیلنا تہاڈا تو دوڑ کے جانا تجارت دی طرف جانا صحابہ جمعہ بھی پڑھے آئے نبی پاک علیہ السلام نے جمعہ پڑھائے صحابہ تھوڑا جا جلدی کر کے جمعہ نپڑ گیا چلیے تجارت کر لیے اللہ کریم فرماتے ہیں خیر من اللہ و من التجارہ ان اپنے صحابہ نو دس دیو محبوبہ جنہیں تجارت والے دوڑ کے گئے نے اللہ دے کار دے اندر بیٹھے رہندے تے انہاں لی برکت سی خیر سی ایتھے بیٹھے رہندے تے خیر او بس اوقات کر کے تے سارا دن گاہک نہیں ہوندا ایک گاہک آ جائے تو انجے جویں سارے دن دی اللہ نے رزق دے تے او گاہک کرنا کون اللہ او دے دل وچ کون پاندا ہے کہ او فلاں بندے کول جائے اللہ اسی تے تجارت اور جی ستیہ ناس کرتا ہے نا اسی تو امت مسلم چالے دگیا تیری آس ہندو یہودی عیسائی حضور دی سنہری سیرت تو فائدہ حاصل کر اور اسی حضور دے امتی ہو کے اسی دلیل و خواہ جنہاں کو کروڑا نے وہ بھی پریشان نے جنہاں کو نہیں ہوتے ویسے ہی پریشان خدا دی قسم خوشحال ہو بندے جڑا رب بگے چوکنا اب بڑیا بڑیا نو جا کے ویکھ انہاں دی زندگی وچ کوئی سکون نہیں ہے کیونکہ سکون دولت پیسے دے اندر نہیں سکون اقتدار کرسی دے اندر نہیں نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں محبوب الا بذکر اللہ تطمئن القلوب سونے اپنی امت کو سمجھا دیو دولت کے اندر سکون نہیں
اقتدار کرسی کے اندر سکون نہیں. یا اللہ سے اگر سکون لینا ہوئے تو کیویں ملے گا؟ الا بذکر اللہ، اللہ دا ذکر کرو، اللہ دلاں نوں سکون دے گا. اللہ دا ذکر کریا کرو، ذکر کم آئے گا. خدا پاک دی قسم جتے تجارت کم نہیں آئے گی، مال و دولت کم نہیں آئے گا، بہنا بھرا کم نہیں آن گے. جڑا بندہ ذکر کرنا ہے قبر دے اندر بھی ذکر تیرے نال ہے، قبر دے اندر بھی ذکر تیرے نال ہوئے گا، اللہ دی یاد تیرے نال ہوئے گی. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا، اللہ کریم فرماتے نے سونے آؤ جدو جمعے کی نماز ہو جائے سنو ذرا، اللہ پاک بندیاں دا خیال بھی پورا کر دینے. اچھا میرے بندیو تسی صبح اٹھے جن آ کے خوشبو لا کے مسواک کر کے نئے کپڑے پہن کے امام تو پہلے مسجد اندر آ گئے ہو، اور پورا گھنٹہ تسا مینوں ٹائم دیتا ہے، اور جمعے کی نماز ہو گئی ہے، امام صاحب نے سلام پھیر دیتا ہے. اللہ فرماتے ہیں فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ. اللہ فرماتے ہیں میرے بندیو ہن جمعہ پڑھ لیا ہے، ہن اپنی دکان تے جاؤ، اپنی مل دے اندر جاؤ، اپنے بھٹے تے جاؤ، اپنے کاروبار دے اندر جاؤ. فانتشروا فی الارض، اللہ دے ہن دکان تے جاؤ گے، وابتغوا من فضل اللہ. رب نے رزق نہیں کیا، سارا ہفتہ تسی رزق لئی جو اللہ تانوں دیندا. جڑا جمعہ پڑھ کے جاؤ گے نا دکان تے، اللہ دے نے وہ صرف رزق نہیں ہے گا، میں اللہ دا تواڈے تے فضل ہے گا. لے کے تے کر کے تے ویکھو. نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ کریم فرماتے نے سونے وابتغوا من فضل اللہ. صحابہ نو دس دیو جمعہ ہو جائے تے اللہ دا فضل تلاش کرو، اپنی دکان تے چلے جاؤ. جڑا اللہ رزق دے گا وہ صرف رزق ہی نہیں ہوئے گا، اللہ آسماناں تو اپنا فضل کر دے گا. آؤ نبی پاک علیہ السلام نال پیار کروا لو، جمعے دی قدر کرو، جمعے دا حیا کرو، جمعے دا احترام کرو، جمعے دی عزت تے قدر و قیمت کرو. میں آخری حدیث پاک سنا کے گل مکان لگا. میرے تیرے پیرو مرشد جناب محمد، مزہ نہیں آیا پورے ذوق نہ شوق نہ درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا سونا نام آیا تے میرا دل کردا ہے میں تہاڈا ایمان بھی تازہ کر دیاں. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. ساری کو اللہ لگتا ہے جو روسیا بیٹا ہے. سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام. اگر تکلیف نہ سمجھو میرا دل کرتا ہے کہ رل مل کے پڑھیے، میرا بھی چونکہ نزلہ گلا بیٹھا ہے، اور رل مل کے پڑھیے. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے دے، رب دے بعد زمانے دے، ہے چرچا عام محمد دا. زرمال دی اس نو لوڑ نہیں، کسی شے دی اس نو تھوڑ نہیں. زرمال تے شایاں بھل ویندے، زرمال تے شایاں بھل ویندے، جو بندا غلام محمد دا. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. حضرات توجہ کرنا ذرا. نبی پاک علیہ السلام فرماتے ہیں جمعے دی اذان ہو گئی ہے، میرے نبی منبر تے تشریف فرما لے. یارا سما کیسا آئے گا، منظر کیسا آئے گا، حالات کیسے ہوں گے جب مدینہ پاکے مسجد نبی پاکے میرے نبی منبر تے تشریف فرما لے. سامعین صحابہ کرام نے میرے نبی منبر تے کھڑے نے، مدینہ پاک نے. اللہ ہر بندے نو مدینے دی حاضری نصیب فرمائے، زیارت مدینہ نصیب فرمائے. مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا، مدینے دی گلی ویندا
عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا جرانا ہوندا نبی دا زمانہ ہوندا تے بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایسے صحابہ شان والے میرے نبی ممبر تے تشریف فرمانے صحابہ نالے خطبہ سننے نالے حضور دیاں زیارتاں کرتے نے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا تے آقا مہمان ہوندا کسے شام مدنی دا میرے گھر کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور بڑا قیمتی جملہ تیرے سینے ٹھنڈ پاواں ذرا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اللہ خواب وچ حضور دا دیدار نصیب فرمائے صحابہ کرام نبی پاک دا دیدار کردے سن میں تے خواہش کرنا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مجاہد میں تر جاندا مدینے وچ مر جاندا آج بہت بڑے جید عالم دین عظیم انسان اور امت مسلمہ دے ہمدرد اور مظلومہ مجبوراں دی طاقتور آواز فضیلت الشیخ جید ابن جید عالم ابن عالم حضرت شیخ القرآن شیخ الحدیث و تفسیر مولانا عبداللہ بہاولپوری صاحب انہاں دے فرزند ارجمند حضرت مولانا پروفیسر ڈاکٹر عبدالرحمن مکی صاحب اللہ نو پیارے ہو گئے اللہ انہاں دی آخرت دی عملنا آسان فرمائے بڑی کمی ہوندی نبی پاک رحم اللہ یقبض العلم بقبض العلماء اللہ جدو علم نو مکوندا اللہ علماء نو فوت کر دینا ہے بہت بڑا عظیم انسان اللہ دی قبر میں ہزاراں لوگاں نو اللہ تعالیٰ دے بیان دے تحریر تقریر نہ اللہ پاک نے توحید دی کلمے دی نعمت نصیب فرمائے اللہ انہاں دی قبر برابر فرمائے نبی پاک علیہ السلام نے پیار کروا لو توجہ کرنا ذرا مجاہد میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ آقا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی پاک علیہ السلام ممبر تے تشریف فرما رہے صحابہ سامنے بیٹھے نے میرے نبی خطبہ شروع کرتا توجہ کرگن مکن لگی دے نبی پاک فرماتے نے میرے صحابہ میں وہ خطبہ دیندہ پہ ممبر تے تسی تشریف لے کے آگئے جمعے کی اذان ہو گئی تے میں خطبہ شروع کر دیتا ہے حضور فرماتے نے جڑے بندے جمعے کی اذان سن کے مسجد کے اندر نہیں آئے میرے کریم آقا فرماتے جان دے نبی پاک کنے رحیم نے کنے کریم نے نبی پاک دے دشمنان ہوئی آپ تکلیف نہیں دن دے سن حضور گالیاں سن کے مسکرا پہن دے سن پتھر چل کے دعاواں دین دے سن نبی پاک علیہ السلام دے غلاماں تکلیفاں دیتیاں حضور تکلیف محسوس نہیں کردے نبی پاک علیہ السلام فرماتے نے جڑے بندے آج جمعے دی اذان سنی ہے تے مسجد جمعے دی اذان ہو گئی تے مسجد نبی پاک فرماتے نے صحابہ اگر میں نے بڑھیاں مائیاں تے معصوم بچیاں دا ڈر نہ ہوندا میں خطبہ بھی وچے چھڑ دا ممبر بھی وچے چھڑ دا تقریر وچے چھڑ دا نبی پاک فرماتے نے میں انہاں گھراں جا کے اگ لا دیندا جڑے جمعے دی اذان سن کے مسجد دے اندر نہیں آئے حضور فرماتے نے
مینو بچیاں دا ڈر معصوماں دا نہ ہوندا مینو بزرگ مائیاں تے بابے انہاں دا ڈر نہ ہوندا تو میں خطبہ چھڑ دینا میں تقریر چھڑ کے آپ جا کے انہاں گھراں نوں اگ لا دینی سی جڑے جمعے دی اذان سن کے مسجد اندر نہیں آئے اور گھراں دے گھر بے نما گھراں دے گھر بے جمعہ آپ آئے دا بچیاں دا پتہ ہی کوئی نہیں کدھر بیٹیاں دا پتہ ہی کوئی نہیں کدھر پھردیاں آپ نمازی بھی بڑے بچیاں دا یاد ہی کوئی نہیں انہوں نے جمعے دے ایس تو وڈا نبی پاک دا سخت جملہ سخت سٹیٹمنٹ میں پورے دین دے اندر نہیں پڑھی خدا دی قسم کہ کائنات رحمت للعالمین جنہوں انہیں پتھر لگ جانے کہ آپ دا پورا جسم لوگ وہاں نے جبریل آندر سوڑیا آرڈر کرو سے انہوں نے تیس نیس کر دیں فرمایا نہیں یا اللہ انہوں نے تباہ نہیں کرنا اللہ سوڑے انہوں نے ہدایت دے ایڈا رحیم تے مشفق تے شفیق محبوب نبی فرمایا انہوں نے گھروں اگ لا دیا صرف ڈر بچیاں دا ہے ڈر بزرگ مائیاں بابیاں دا ہے اللہ سے جمعہ پڑھن دی توفیق عطا آمین وہ جمعہ پڑھن دا معنی امام تو پہلے آؤ مسجد دے اندر آ جمعہ جے اذا نودی للصلاۃ جدوں آواز پہ جائے ہوکا آ جائے اذان ہو ہوکا کینوں ستے رہے اذان فسعوا الی ذکر اللہ دین آنا نماز کھڑی ہے تے دوڑ کے نہیں آنا اگر نماز کھڑی ہوگی نا تو وضو کر دے پہ دوڑ کے نہیں آنا آسانی نہ سلی نہ وضو کر کے آجو آہستہ آہستہ شامل جمعے دی اذان تو بعد اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ ہوڑی نہیں آنا دوڑ کے آنا کیوں اور کیوں دوڑ کے آنا ہے جو کہ جدو ممبر تے امام خطبہ شروع کرنا اس کو پہلے فرشتے رجسٹر بند کر دینے تو اڈا دل چاہے کہ اللہ دے مکبر معزز اور معتبر فرشتے اندر رجسٹر نام رکھا دو کرام کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم جنتا ملن گیا بارہ ملن گیا رب دا دیدار ہوئے گا حورو غلمان ہوں گے اور تسی جمعے دی قدر کیتی ہے میں رب تو آڈی قدر کرنا یا اللہ یہ دوڑ کے آگئے نے تیرا ہوکا آیا دوڑ کے آگئے جمعہ پڑھیا خطبہ سنیا کوئی فسق و فجور نہیں کیتا اللہ میرے اور باہر جاؤ مسجد جو نکلو گے تو میں پچھلے 8 دنوں کے گناہاں تے معافی دا کلم پھیر دیا اللہ سانو جمعے دی قدر کرنے دی توفیق ٹائم نہ آواں گے ہاتھ چوک کے وعدہ کرو انشاءاللہ منبر تے امام دے چڑھو تو پہلے آواں گے اور دعوت بھی دیاں گے اور دوستان بھی لے کے آواں گے اپنے بچیاں بھی لے کے آواں ماشاءاللہ خواتین میری ماواں بھیناں جمعہ پڑھ دیاں وہ اپنے گھراں وچ رونق بناؤ جڑے گھراں خوشحالی چاہندے ہو انہاں گھراں خوشحالی ہوندی ہے جتھے بیبیاں قرآن پڑھ دیاں ہون اللہ دا ذکر کر دیاں ہون جتھے سارا دن گلا ہونا ہے سارا دن مندہ چنگا بولیا جانا اللہ دی ناکو تے رحمت کتوں آئے رحمت تو آئے گی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْ